آئیے یہ دنیا دی زندگی عارضی ہے، فنا ہون والی ہے، گل گل تے قدم قدم تے نہ لڑائی کریا کرو، نہ لا تعلقی اختیار کریا کرو، نہ رشتہ داری نو توڑ دیا کرو۔ کئی سال گزر جاندے، بندے نمازاں بھی پڑھ دے، روزے بھی رکھ دے، قرآن بھی پڑھ دے، حج عمرے دی توفیق دے اللہ او بھی کر آؤندے، لیکن دل دے اندروں قدورت تے بغض تے حوث تے انا ختم نہیں کر دے۔ آسمانہ دا رب فرماندا ہے او میرے بندے غلاف کعبہ نو پکڑ کے حتیم دے اندر نماز پڑھے، مقام ابراہیم تے پڑھے، حجر اسود دے سامنے آ کے کھڑا ہو جائے، ایدا بھی بوسہ لے لے۔ جے تیرا دل صاف نہیں، کائنات دے رب نے تیری ایک بھی نیکی نو قبول کرنا۔